جڑے دوست گلا کرتے پے مہربانی کرو، مسجد ایک تقدس ہے، دنیاوی گفتگو منع ہے۔ جنہوں نے ٹیپ لائی ہے، اگر کوئی بیمار ہے، مجبور ہے، اس میں اجازت ہے، ورنہ مسجد اندر ٹیپ لا کے نہیں پی گا، ٹیپ چھٹ دو۔ جنہوں نے گوڈے کھلے کیتے ہیں تھلے کر لو، کوشش کرو سیدھی کر لو۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کی محفل تے کچھ دلی محبت کے نال حاضری دیو، تاکہ اللہ کریم اپنا فضل فرما کے سانو معاشرے کی برائیوں تو نجات عطا فرمائے۔ بیٹا لیٹ بند کر۔ الحمدللہ الحمدللہ
وہ حضور دی محبت اندر غرق ہو کے بے شک رات کا کافی وقت بیت چکا ہے، لیکن حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والے آپ سمجھتے ہیں رات کا جاگن ٹھاڈا اوکھا، رات کا جاگن ٹھاڈا اوکھا پر ایک جاگدا یار دا یار راتی، ایک جاگدا عشق دی مرض والا دوجا جاگدا سخت بیمار راتی، ایک جاگدا چور سن تے دوجا جاگدا پہرے دار راتی، غلام فریدا سارے جاگن والے سہ جاندے پر نہیں سوندا پروردگار راتی، لا تاخذہ سنۃ ولا نوم، اونگ دا نہ آنا صرف خدا دی رات دی، پر امیر کشمیر فرماتے نا رات پوے تو بے درداں نوں نیند پیاری آوے، درد منداں نوں یاد سجن دا ستیاں آن، ذرا جا کے درود پاک جو لوگ محبت سے میلاد منائیں گے، جو لوگ محبت سے اور حضور نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وسلم کی بارگاہ اعظم میں ہدیہ دیا و سلام کرنے کے بعد واجب الاحترام رسول علماء کرام ناظران شیرین شیخان و دیگر معزز سامعین حضرات، اجداد محفوظ پروگرام ساڈے اس جبر خطی جامع مسجد کے اندر سالانہ میلاد پاک کا پروگرام ہے، جس کے اندر تساں سارے حضرات اچھی طرح حاضر ہیں، دعا ہے خالق و مالک میں نے حق کہن دیا تساں حق سنو سی، اس کے بعد غلامی مصطفیٰ کے ہماری زندگی بسر کرنے کی اللہ توفیق عطا فرمائے آمین۔ دوستو میں پہلے بھی عرض کی تھی کہ گلا نہیں کرنی، بڑی مہربانی کہ بندے عادتوں مجبور ہوتے ہیں، عقل مند بھی اشارہ ہی کافی ہوتا ہے، حضور دی محفل اندر آ کے کئی بندے کی عادت بن چکی دند پٹنے تے ایویں کنا دے وچ نکیاں نکیاں گلاں کرنیاں، یہ حضور دی محفل دے وچ ایک محفل دا ادب نہیں ہے، ٹھیک ہے؟ اللہ پاک ہدایت عطا فرمائے۔ قرآن کریم قرآن رشید دے چوتھے پارے دے وچوں میں کہا مبارکہ دا کچھ حصہ حضور دے ہدایت واسطے تلاوت کیتا ہے۔ اللہ تعالی میں نے حق کہہ دیا تو سن حق سن سی، اس کے بعد سمجھ کے خالق مالک عمل دی توفیق عطا فرمائے۔
بات یہ کرنی ہے کہ میلاد شریف کیوں کرنے ہیں تے میلاد شریف کرن دا فائدہ کی ہے تے میلاد شریف کرن والیاں دے کام کیو جا ہونے چاہیے. میلاد شریف کرن والیاں دے کام کیو جا ہونے چاہیے. کوشش کراں گا اپنے ناقص علم کے مطابق دو چار گلاں دے گوش گزار کراں کیونکہ جڑا بندہ کام کرتا ہے نا کوئی اس دے نفع اور نقصان دے نظر آتے کرتا ہے کہ اس کام وچ مینوں خسارہ تے نہیں ایدے وچ مینوں گھاٹا تے نہیں آن لگا. اساں جڑا موضوع میں عرض کرنا چاہے میرے ذمہ لایا گیا ہے انہوں نے نواز صاحب نے تسیس واسطے موضوع دے مطابق کی گفتگو کرنا. لوگ پوچھ رہے ہیں کہ تسی میلاد شریف کرتے ہو حضور دا ذکر کرتے ہو ایک کنے کیتا ہے تے کیتا ہو تے تسی کیوں کرتے ہو؟ قرآن کریم قرآن بشیر سے چوتھے پارے کی جڑی میں آیا مبارکہ تلاوت کی ہے پہلے تسی اس کا ترجمہ سماعت فرماؤ پھر انشاءاللہ اس کی روشنی کے اندر میں گزارش شہادت کراں گا. پروردگار عالمین جل شانہ نے ارشاد فرمایا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ. سبحان اللہ. جنوں قرآن سن کے تو آیا ہو سبحان اللہ. رب العزت نے ارشاد فرمایا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ. وَاذْكُرُوا تسی ذکر کرو وَاذْكُرُوا تسی یاد کرو وَاذْكُرُوا اللہ فرما رہا تسی ذکر کرو نعمت اللہ علیکم اللہ کی نعمت دا جڑی اللہ نے تہاڈے تے عطا فرمائی. رب العالمین نے فرمایا لوگو تسی اللہ کی نعمت دا ذکر کرو. پروردگار عالمین قرآن پڑھیا پتہ چلتا ہے تیریاں نعمتاں بڑیاں نے بے شمار بے انگنت نعمتاں دے نال نوازا دیا ہے. اللہ رب العالمین دا پاک کلام ارشاد فرما رہے ہیں وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. سبحان اللہ. اے کاکا انسان بڑا میں بھی کراں گا میں محبت نال سمجھا رہا میں قرآن پا پڑھنا پہ تو گلاں کرنے ہیں تیرے کی انسانیت نہیں کھوتے آ. میں وہ خطیب نہیں ہاں کہ جدا دھیان پیسے آتا میں بندے توجہ رکھنا کہ بندہ بندے دے پتر دا حضور دا ذکر کیڑا سندا ہے تے شیطان وادی ہاں کیڑا سندا ہے. وہ خطیب ہی نہیں جنوں پتہ ہی نہیں مجمع وچ بیٹھا بندہ سندا کیڑا پیا تے توجہ دا کدھر دھیان ہے. میں نے الحمدللہ 18واں سال ہے سرکار دا ذکر کرتے نو خطاب دے نعرہ تکبیر اللہ اکبر رسالت نعرہ حیدری نعرہ بندے سمجھے نا کہ مولوی دا وجود چنگا ہوئے تے قد لمبا ہوئے شاید وہی بندہ جڑا نا وہ پرانا مولوی ہوندا ہے. حضور دا ذکر سنو تے انساناں دا رسول پر مصیبت تے پے گئی کنجراں دے بس پے گئے ہیں. کنجراں نے کناں چ لپیاں لگیاں 24 گھنٹے جنہاں کنجراں دے بول سننے انہاں نوں اللہ دا قرآن سن کے لطف کتھوں ہے. تباہی تے ساڈی پٹی کی ہے. مولویاں دی گلاں نوں اگر علماء سن گل دسن تے اسی مذاق سمجھے ہس کے اسی کہنا یہ مولوی ایویں کرتے تھے. یہ دین تو ضروری ہے کہ سانو اینی تمیز نہیں قرآن سن لگی. تساں تجربہ کر لو اذان ہوندی ہوئے تے الا ماشاءاللہ کوئی دو چار بندے ہون گے جڑے اذان دا جواب دیندے باقی بندے گپاں وچ مصروف تے کنجر گاندا پہ ہوئے تے چپ کر ایندا بول سن کی آندا ہے آکھے گا میں مسلمان ہاں. اے حقیقت تے میں بڑی بات مرد کرنا پیا تے بڑی مہربانی تہاڈی محبت نال گلاں سنو تاکہ میں محبت نال ہی سناواں مینوں مطلق رہ جانا استعمال کرنا پے. اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. اگر
تسی اللہ دیا نعمتاں نوں گننا چاہو اللہ دیا نعمتاں دا شمار کرنا چاہو اللہ دیا نعمتاں نوں ہاتھ خرید وچ لانا چاہو اللہ فرماندا ہے میرے بندیو ایک تواڈے وس دی گل نہیں تسی میریاں نعمتاں نوں گن نہیں سکدے یا اللہ جدوں تیریاں نعمتاں بے شمار تے انگنت نے گل نہیں سمجھ آنی چاہیے انہیں تین پیسے نہیں دے سونا کر کے میرا بھی سلاد رہا ٹھیک ہے گل نہیں سمجھ آنی چاہیے اللہ رب العالمین نے فرمایا اگر تسی اللہ دیا نعمتاں نوں گننا چاہو اللہ فرماندا ہے میرے بندیو تسی میریاں نعمتاں نوں گن نہیں سکدے احاطہ تحریر وچ نہیں لا سکدے یا اللہ جدوں تیریاں نعمتاں انیاں نے ایک کیڑی نعمت ہے جدا ذکر کروں دا تو حکم پیا دینا ہے یا اللہ ایک کیڑی نعمت ہے جدا ذکر کروں دا تو حکم پیا دینا ہے یا اللہ ایک کوئی خاص نعمت ہے یا پھر جڑی نعمت کسی نوں پسند آ جائے جڑی نعمت کسی نوں اچھی لگے اس نعمت دا ذکر کر لے پروردگار عالمین نے فرمایا نا میرے بندیو او عام نعمت نہیں او بڑی خاص نعمت ہے صرف نعمت نہیں بلکہ نعمت عظمی ہے اللہ رب العالمین نے فرمایا میری اس نعمت کا ذکر کرو واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم اللہ رب العالمین نے فرمایا میری اس نعمت کا ذکر کرو جس نعمت دے آن تو پہلا تسی ایک دوسرے دے دشمن سو تے اے دشمنی نسل در نسل چلدی لگی آندی سی ایک خاندان دی 100 سالہ پرانی دشمنی چلدی لگی آندی سی لوگ ایک دوسرے دے خون دے پیاسے ہو چکے سن دلاں وچوں محبتاں ختم ہو گئیاں سی نفرت ہی نفرت پھیل گئی سی اللہ رب العالمین نے فرمایا لوگو میری اس نعمت نوں یاد کرو جن نے آ کے دشمنیاں مکا دتیاں سبحان اللہ جس نعمت نے آ کے دشمنیاں مکا دتیاں فألف بین قلوبکم دلوں دے وچ محبتاں پیدا فرما دتیاں نفرت ختم ہو گئی معاشرے کے اندر نفرت ہی نفرت سی لوگ برائی نال پیار کردے سن نیکی تو دور جاندے سی نفرت دا عالم سی کہ جوان پتر اپنے پیو نوں چک کے منڈی تے ویچ آوندے سن ماواں نوں چوہے وچ ہر کے آ جاندے سی نفرت دا عالم سی اگر کسی دے گھر بیٹی پیدا ہو جاندی سی لوگ بیٹی دے پیدا ہون تے ماتم کردے سن جدوں رحمت دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی جلوہ گری ہوئی میری سرکار نے ویکھیا اس معاشرے وچ رہن والے انسان ایک دوسرے دے خون دے پیاسے ہو چکے نے رحمت دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اے لوگو نفرت واسطے نہیں آئے ایک دوسرے نال محبت کرو دیکھیا باپ دی قدر کوئی نہیں فرمایا لوگو اے پیو نوں جوئے وچ ہارن والے ہو اے پیو جوئے وچ ہارن والی چیز نہیں ہے اے باپ ہوے جی رضا وچ خدا دی رضا پوشیدہ ہے دیکھیا ماں دی قدر کوئی نہیں اگر کسی دا باپ فوت ہو جاتا جوان ماں دے پتر ہوئے کسی نے اٹھ کے ماں نال شادی رچا لینی یا ماں نوں جناب جوئے وچ ہار کے آ جانا رحمت دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اے لوگو ان الجنت تحت قدم امہا اے ماں جوئے وچ ہارن والی چیزاں نہیں ہے اے او ہستیاں نے جنہاں دے پیراں تھلے رب العالمین نے جنت رکھ چھڈی ہے نفرت دا عالم سی لوگ اپنی دھیاں نوں دفنا دیندے سن میری سرکار نے فرمایا اے لوگو بل والا نعمت بل بنت رحمت بل نعمت بے حساب بل رحمت بے غیر حساب رحمت دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اے پتراں دے پیدا ہوندے جشن مناون والےو بیٹیاں دی تخلیق تے غمگین ہون والےو سن لو پتر اللہ دی نعمت جے دنیا رب دی رحمت بن کے آندیاں نے سبحان اللہ آیا ول والا نعمت بل بنت رحمت پتر اللہ دی نعمت تے بیٹیاں اللہ دی رحمت جے اللہ اکبر تے میری سرکار نے فرمایا ولی نعمت بے حساب ولی رحمت بے غیر حساب فرمایا لوگو جڑی اللہ نے نعمت دتی او دا اللہ نے حساب لے لینا تے جڑی اللہ نے رحمت فرمائی او دا حساب بھی کوئی نہیں لینا سبحان اللہ اج دے اس معاشرے دے اندر رہن والے لوگ بھی تساں ویکھ لو تھیاں پیدا ہوندے بندے پریشان ہو جاندے نے کئیاں دے گھر بھی اجڑتے نظر آتے ہیں کہ اس عورت گھر بیٹیاں پیدا ہوندیاں نے
یہ گھر پتر کئی بندے اپنی بیویاں نو مار دے تشدد کرتے ہیں، تیرے گھر بیٹا نہیں ہوں ملادی محفل بھی بہن گے اس وجہ تو بیوی نو مارن گے بھی تیرے گھر پتر نہیں ہویا. ایمان دی دوستو اس بندے دا ملادے جان دا فائدہ کی جنوں یہ پریشانی کہ میرے گھر بیٹی پیدا ہوئی پتر کیوں نہیں ہویا. اگلی گلیں تے جو میں کرنی ہے حضور دا میلاد کرے بھی میلادی محفل وچ جائے علماء دے خطابات بھی سنے تے بیٹی دی تکلیف تے پریشان ہوئے پتر ہوئے تے پھر مٹھائیاں ونڈو تے جے دھی ہو جائے پھر 2 مہینے گھر ہی نہیں جانا بس یار دل نہیں کرتا کی کرا ہاں کی ہے میں نبی پاک دا غلام ہوں. اللہ سانو ہدایت عطا فرمائے. فرمایا نفرت سی میری اس نعمت نے آ کے نفرت ختم کر دیتی. فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ دلوں دے وچ الفت پیدا کر دیتی. یا اللہ کوئی اور نشانی اللہ رب العالمین نے پاک کلام میں جواب ارشاد فرمایا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا. اللہ رب العالمین نے فرمایا میری اس نعمت نے تواڈے وچ اخوت دا رشتہ قائم فرما دیتا. تسی ایک دوسرے دے بھرا بن گئے. وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ. اللہ رب العالمین نے فرمایا لوگو تسی جہنم دی آگ دے کنارے دے بالکل اوپر کھڑے ہوئے سی. میری اس نعمت نے مہربانی کیتی تانوں جہنم تو دور کیتا میری جنت دے قریب کر چھڈیا. یا اللہ یہ نعمت دی نشانیاں نے فرمایا ہاں میری اس نعمت دی نشانیاں نے جس نعمت دا میں ذکر کرن دا حکم پیا دینا تقریباً تمام مفسرین کرام نے لکھیا او نعمت دی دے وجود مسعود دیاں برکتاں دے نال زمانے وچوں دشمنیاں مک گئیاں. او نعمت دے عظما جدے وجود مسعود دیاں برکتاں دے نال ماں تے باپ نوں عزت مل گئی انہاں وچوں نفرتاں ختم ہو گئیاں محبتاں پیدا ہو گئیاں. او نعمت دی نے زمانے دے اندر اخوت دا رشتہ قائم فرما دیتا. او عظیم و شان ہستی جنہاں نے بہتے لوگاں نوں گمراہ لوگاں نوں ہدایت دے رستے تے چلا کے جنت دے قریب کر دیتا. او فقط ایک کوئی ذات بابرکات ہے جنہوں لوگ اللہ دا محبوب تے محمد عربی دے نام سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حیدری یا علی جشن میلاد مصطفیٰ زندہ باد عظمت و شان مصطفیٰ زندہ باد. معلوم ہویا اس نعمت و مراد نعمت عظما دنیا کائنات کی عظیم نعمت نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی ذات بابرکات. رب العالمین حکم دے رہا کہ تسی ذکر کرو. یا اللہ کنا کریے فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ. اللہ دی نعمت دا خوب چرچا کرو. اللہ دی نعمت دا بولو تے صحیح خوب چرچا کرو. اج تو تقریباً 800 سال پہلا قرآن دے ایک کاری نے یہی آیا مبارکہ پڑھی ایک تے سمجھ آ گئی نعمت تو مراد حضور دی ذات بابرکات میں. پر ایک گل سمجھ وچ نہیں آئی میں چرچا کرنا کنا ہے. او قرآن دا کاری اٹھیا وقت دے ولی کامل عالم باعمل حضرت علامہ امام شرف الدین بصیری رحمت اللہ علیہ بارگاہ حاضر ہو گیا. کون شرف الدین بصیری جڑے 12 سال فالج دے مرض وچ مبتلا رہے تے ڈاکٹراں نے حکیماں کیا بصیری تیرا علاج کوئی نہیں. گھر والے رون لگ پے. فرمایا کیوں روندے ہو؟ کہنے لگے ڈاکٹراں جواب دے دیتا ہے. فرمایا کی ہویا؟ انہاں جواب دیتا ہے جی میری زندگی دے طبیب نے جواب نہیں دیتا. میں اپنے محبوب دی بارگاہ چل کرنا. آپ نے قصیدہ خدا شریف لکھنا شروع کر دیتا. 159 شعر قصیدے تے لکھے. میں بھی عرض کراں گا اس قصیدے نوں خدا شریف آندے کیوں نے؟ عزیزان گرامی 159 شعر شرف الدین بصیری رحمہ اللہ تعالی حضور دی بارگاہ دے اندر اپنی عرضی پیش کی تھی. هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال متهم. اے جڑا شعر مبارک حضور نے اتنا پسند ہے آج بھی نبی پاک دی لخت جگر خاتون جنت سیدت نساء العالمین حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اللہ کریم تانوں لے جاوے تے تسی مسجد نبوی شریف جاؤ سبحان اللہ. تے اگر حضور دے روزے دی زیارت واسطے آئیے تے پھر بابو سلام تو داخل ہونا پیندا ہے. بابے ابو بکر والوں بھی داخل ہو جیتا تے حضور دے قدمین شریف پہن والی سائڈ تے آئیے نا تے بابے فقی والوں یا بابے جبری والوں
مسجد نبی شریف دے اندر داخل ہوئیے بابے جبریل والوں تے سجدہ صفہ چ گزرا ہے کھپیا تے حضور دے روضہ مبارک دے بالکل نال سیدہ فاطمہ الزہرا دا حجرہ مبارک او حجرہ مبارک دے دروازے نوں جڑا تالا لگا ہے او دا سنہری رنگ ہے تے اتنے سائز دا او تالا ہے اتنا بڑا اگرچہ اوتھوں دے لوگ حضور دے اختیارات دے بھی منکر نے لیکن سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے در اقدس دے اوتے جڑا تالا لگا ہے نا اس تالے دے اوتے شعر لکھیا ہویا هو الحبیب الذی ترجا شفاعته لكل حول من الاحوال متهم اور دور کھڑیاں پڑھا جاندا ہے میں الحمدللہ اپنی اکھاں نال پڑھیا سبحان اللہ دور کھڑو کے پڑھا جاندا ہے اتنا موٹا لکھیا ہویا ہے شرف الدین بصیری رحمہ اللہ تعالی نے حضور دی بارگاہ دے اندر استغاثہ دائر کیتا عرضی پیش کی تھی عزیزان گرامی حضرت امام شرف الدین بصیری رحمۃ اللہ تعالی علیہ لکھدیاں سو گئے جدو سوتے تے مقدر جا کے میری سرکار کی زیارت نصیب ہوئی اینا لوگاں بارے وہ شعر جڑا میں پڑھیا جو لوگ محبت سے میلاد منائیں گے شرابیاں تے زانیاں تے جواریاں تے سودیاں لی نہیں ہیں مطلب یہی سمجھ لو کہ مولوی صاحب شعر پڑھے اور اسی جنتیاں میلاد دی محفل جا گئے ہیں سرکار دی زیارت بھی ہو جانی سرکار دی زیارت کرنے واسطے بڑی پکیزہ آنکھ چاہیے دی بڑی پکیزہ آنکھ چاہیے دی شرف الدین بصیری نے حضور کی زیارت ہوئی میری سرکار نے فرمایا بصیری نعت سنا عرض کی تھی آقا کیڑی نعت سنا فرمایا جڑی تو لکھی ہے جڑی تو لکھی ہے کملی والیاں نے تیریاں بڑیاں نعتاں لکھیاں نے فرمایا بصیری بڑیاں نہیں جڑی راتی لکھدا سو گیا ہے سبحان اللہ قربان جاواں رحمت دو عالم دے علم تو چھوڑ بابے سادی کولو جدو کلام لکھیا بلغن لاب کمال ہی تشقت جاب جمال ہی حسنت جمیع خصال ہی چوتھا مصرع مکمل نہیں ہوندا سادی پریشانی جالے میں ستے امام الانبیاء دی زیارت نصیب ہوئی فرمایا سادی میری نعت سنا آقا کیڑی فرمایا جڑی تو لکھی ہے کملی والیا میں پڑھیاں نعتاں لکھیاں نے فرمایا پڑھیاں نہیں جڑی راتی لکھدا لکھدا سننا ہے کون سادی اے مقام ایویں نہیں ملدا عشق مصطفیٰ وچ ڈوبا ہوے بابے سادی نے کسی آکھیا سادی حضور دی نعت سنا آپ نے فرمایا میں نے کیا کہنا میں تو ڈرنا ہی بنا تسی کیوں ڈر دے ہو کہنے لگے ہزار بار بشر امتحان سے مشکو غلاب ہنوز نامے تو مستم کمانے بے ادبی میں نے ڈر لگ رہا ہے میں ہزار باری اپنی زبان نو غلاب دے عرق نال غسل دے ماں ہزار بار بشر امتحان سے مشکو غلاب میں ہزار باری اپنی زبان نو غلاب دے عرق نال غسل دے ماں نوز نامے تو گفتن کمال بے ادبی مینوں تے پھر بھی ڈر لگدا ہے سونے دا نام لین لگے ہاں بے ادبی ہو سبحان اللہ سبحان اللہ اے جے عاشق کہلوان دا حقدار او بندے نہیں جنہاں نماز بھی کدے نہ پڑھی ہوے ہاں جنہاں بندے دے پتراں والا کام ہی گناہ کیتا ہویا نا میں سرکار دا عاشق اللہ کرے اسی عاشق بن جاویے میری سرکار نے فرمایا سادی نہ سنا کتنی بار اگر لولا بے کمال ہی کاشفت جاب جمال ہی حسنت جمیع خصال ہی چپ ہو گئے فرمایا پریشان نہ ہو کے لکھ دے صلو علیہ وآلہ میری سرکار اپنے غلامہ دے قلب کی تحریر تو بھی واقف نے کہ میرے غلام دے قلم کی تحریر بھی لکھ دی ہے سبحان اللہ اس محبوب دے غلام بحمدہ تعالی حضرت شرف الدین بصیری رحمت اللہ تعالی علیہ میری سرکار فرمایا بصیری میری نعت سناؤ عرض کردے نے کملی والے آؤ میں تیریاں بڑیاں نعتاں لکھیاں نے آقا کیڑی نعت سناؤں فرمایا جڑی اج لکھدا سو میں آئے حضرت شرف الدین بصیری رحمت اللہ تعالی علیہ خواب کے اندر امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ کے اندر اپنا لکھیا ہوا قصیدہ پیش کرتے ہیں جس وقت میری سرکار نے حضرت شرف الدین بصیری کو قصیدہ سماعت فرما لیا امام الانبیاء نے خوش ہو کے فرمایا بصیری بڑی پیاری نعت لکھیا میرا دل کر دے ہن تینوں انعام عطا فرما دیا حضرت شرف الدین بصیری رحمت اللہ تعالی علیہ عرض کردے نے کملی والیا اے سونیا جے انعام عطا فرمانا جے لج پالا میں بیمار ہوں میرے شفا عطا فرما دیو میری سرکار نے فرمایا بصیری میں تے تیرے لیے جمن دی چادر لے کے آیا سا تو شفا پیا منگنا ہے بصیری رو کے کردے نے کملی والیا میں منگتا ہوں میں تیرے دربار دا سائل ہوں آقا میرے منگل دا وال نہیں آیا میں بیماری کو نجات منگ بیٹھا ہوں آقا تسی
शफीओ रहमत लिल आलमीन लग पालो मेहरबानी फरमा दियो मेरे मंगण ते मैनू शिफा अता कर दियो अपनी अता नाल मैनू ये चादर भी अता फरमा दियो सुभान अल्लाह नारा मारी ने इस वास्ते कि मुकर्रर नूं जरा जोश आया ते हुण नारा मारांगे ते इहनूं होर जोश आएगा जे मैनूं जोश दिलाउण वास्ते नारा मारना ते फिर बिल्कुल ना क्यों अपना पहले ही गल में कि पट्ठी तत्ती तेरे इश्क वाली ओ फड़के ते बहा बहा करे आशिक सड़ दे तिड़ तिड़ कर दे और इश्क खड़ा वाह वाह करे सुलेमान पठारन दा पठ वाले यूसुफ नाल जुलेखा निकाह करे जो अपना आप न मारे हैदर वो जन्नत दी की चाह करे ते दूजा नारा मारे दा अपना रांझा राजी करन लई ते जे तुसा अपना रांझा राजी करन नहीं मारना फिर मारो ते लेकिन जे मारना है ते फिर किसी तरीके नाल मारो शरफुद्दीन बुसीरी ने अर्ज की आका मैं बीमार हां मैं शिफा अता फरमा दियो अपनी अता नाल मैनूं चादर भी अता फरमा दियो मेरी सरकार ने दस्ते करम फरमा हजरत शरफुद्दीन बुसीरी से जिस्म ते लाया शिफा मिल गई सरकार ने चादर भी अता फरमा दी अजीज़ गिरामी सुबह शहर की जामिया मस्जिद के अंदर फजर की अजान हुई शरक सीधा मुद्दा शुरू शरफुद्दीन बुसीरी की आंख खुली अजान सुनी कि अपने हाथ न हरकत दी हिला के देखिया गल खाब वाली सेल सी जो हाथ हिलिया तो कहते ने पैर नहीं हिला पैर हिलाया तो कहते ने बुसीरी किधरे खाब से नहीं वेखना पे चार पाई तो उठ के ना अपने कमरे चक्कर लाया जिस वक्त हजरत इमाम शरफुद्दीन बुसीरी रहमतुल्लाह तआला अलैहि अपने चक्कर लगाया दिल में तसल्ली हो गई कहने लगे बुसीरी जेकर सरकार ने शिफायत अता फरमाई ते मिल गई है जेड़ी सरकार ने राती तेनू चादर अता की सी ओ चादर भी वेख जरूर मिलेगी शरफुद्दीन बुसीरी रहमतुल्लाह तआला अलैहि जल्दी ने अपना सराना उठाया तकिया उठा के देखा ओ चादर जेड़ी राती मेरी सरकार ने अता फरमाई सी ओ हकीकत विच इमाम बुसीरी दे सराने पई हुई सी सुभान अल्लाह आपने अपने दिल कसीदे का नाम रखा बुरदा शरीफ क्योंकि अरबी अंदर चादर को बुरदा किया जाता है कसीदे का नाम रखा चादर वाला कसीदा अजीज़ां ने गिरामी शरफुद्दीन बुसीरी रहमतुल्लाह तआला अलैहि आपने चादर उठा के कंधे ते रखी शहर की जामिया मस्जिद के अंदर फजर की नमाज पढ़ने वास्ते तशरीफ ले जाते हैं जब नमाज़े फजर पढ़ी लोगों ने देखा आले महल्ला देख के हैरत की दुनिया में घूम गए ऐ ओ बुसीरी जेड़ा रात मरग के बिस्तर ते लेटिया होया सी हुण नमाज पिया पढ़दा है लेकिन शरफुद्दीन बुसीरी ने किसी वे तवज्जो नहीं फरमाई नमाज तो फारिग हो के मस्जिद विचों बाहर निकले और उस वक्त एक वली कामल हजरत अबू हुरैरा as-सिद्दीक रहमतुल्लाह तआला अलैहि उन्हां दे नाल मुलाकात हुई ओ बुजुर्ग कहने लगे बुसीरी मैं तेरे बदले चलिया सा बाबा जी खरीयत नाल चले सो कहने लगे बुसीरी तेरे कोल हुजूर दी नात सुनने वास्ते आया हूं बाबा जी केड़ी नात सुनेंगे हजरत अबू हुरैरा as-सिद्दीक रहमतुल्लाह तआला अलैहि बोल के कहते ने बुसीरी जेड़ी राती सरकार नु सुनाई आ ओही मैनू सुना सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह जेड़ी नात राती सरकार नु सुनाई आ ओ नात मैनू सुना हजरत शरफुद्दीन बुसीरी हैरत की दुनिया में घूम के पूछते ने बाबा ख्वाब में देखा है अजे गल किसी नाल मैं नहीं कीती तैनू किवें पता चलिया है हजरत कोई जा कहने लगे बुसीरी राती जदों तू लजपाल नबी दी ज़ियारत करदा पिया है तेरे कमरे में सरकार दे पीछे मैं भी हाथ बन के खड़ा होया सा सुभान अल्लाह ए वाली
پیران کا انجی سلاب آیا پہ ناراض نہ ہو گیا تے 199 بھیڑ ماوی تے داڑھی مولے تے تساں منن والے تو بھی وارے وارے جائیے تسی آندے بابے ہی بڑے پہنچے نے بھاویں چرس دے سوٹے لاوے تے بھاویں بھنگ پیوے تے تھانوں بھی پیا بڑھلے بلے کیا بات ہے بابے ہی بڑے پہنچے نے میں کتنے جہنم وچ پہنچے نے بھی ایک بندہ خود نماز نہیں پڑھتا قوم دا رہنما بنے وہ بندہ قوم نو سیدھے رستے تے لا لے گا بڑے بڑے جاہل پیر کامل بزرگاں دی میں بات نہیں کر رہا ناراض نہ ہونا میں انہاں پھٹے والا پھڑیاں دی گل پہ کرنا جڑے قوم نو گمراہ پہ کرتے نے یہ دھوکھے باز لوگ جڑے بیٹھے دن رات تویزاں نال لوگاں دی تقدیراں بدلدے پے نے اپنا پتہ ہی نہیں انہاں دے گھر کی پہ ہوندا اگلے دی تقدیر بدلی جا رہی ہے تے تساں بھی چلا دیو اللہ تکبیر یا رسالہ یا رسالہ رسا ابھی تو آغاز ہے آگے آ کے دیکھو انجام کیا ہوتا ہے انہاں لوگاں کو اتنے کمینے نے انہاں دوائی عورتاں نال ویزلینڈ بندہ نہ آوے عورت آوے تے بندے نو گھر پاویں آلو نہ پکا کے دے بابے نے ککر لے کے جانا بابے نے ککر لئی آویں تیری نوح دی کی ضرورت ہے تیرے کے بول جائے انہاں کمینیاں نے کاغذ تے کلمہ مکا چھڑیاں پر اج تک کسی دے گھر دی لڑائی نہیں مکی ہے لڑائی ودی ہے ولی یہ کامل ہوندا ہے جدی تحریر وچ بھی اثر ہوے جدی تقریر وچ بھی اثر ہوے سبحان اللہ سبحان اللہ شرف الدین بصیری رحمہ دیکھو نا ولی یہ کامل ہے نا تے سرکار دی بارگاہ دا قرب نصیب ہو رہا ہے سبحان اللہ کہ حضور اپنے کسی غلام کو زیارت کروا دیتے ولی یہ کامل نو پتہ ہوتا ہے جب رات نبی پاک نے کدے تے کہن فرمایا ہے وہ بیچارے جنہوں نے اپنا ہی نہیں پتا ہونا کسے دی کی جناب سننی ہے آتے نے نا وہ کس کم اکھیاں دا چاندنی تے جے دل وچ ہونی ہنیرے تے مرد مل گئے یار داوا داوا تے کتھے جوگی پھرن مصر دا بادشاہ سی جنم سی بہاؤدین اس دا ایک وزیر سی سعدالدین فاروقی اکھاں تو نبینا رات خواب اندر کسی نے پوچھیا سعدالدین کھا لینی نہیں سعدالدین کہتا دل تے کرنا اکھاں میری بھی ٹھیک ہو جان آواز دین والے نے کہا سعدالدین یہ کھا لینی نہیں شرف الدین بصیری نے جڑا حضور دا قصیدہ لکھیا ہے انہوں لے کے اکھاں پہ لا کریے اکھاں ٹھیک ہو جان سبحان اللہ پھر سعدالدین فاروقی نے وہ قصیدہ لے کے اکھاں دلایا اللہ کریم نے اکھاں روشن فرما دیا پھر سعدالدین فاروقی کو مصر دے بادشاہ دا وزیر سی اس نے پورے مصر کے اندر اعلان کروا دیتا اے مصر والے ہو اگر کوئی بیمار ہو جائے کسی نو کوئی تکلیف آ جائے انہوں ڈاکٹر کو جان کی ضرورت نہیں وہ میرے کو آوے اللہ اس کو شفا دے گا سعدالدین فاروقی دا کمال نہیں سی وہ شرف الدین بصیری دے لکھے قصیدے دا کمال سی جڑا بیماری ہوندا سی سعدالدین فاروقی حضرت شرف الدین بصیری نے قصیدہ بندہ شریف دا شعر لکھ کے اودی تے شادی تے رکھ دے سن اللہ شفا دے چھڑدا سی حضرت امام شرف الدین بصیری قرآن کا قاری پوچھ رہا حضور میں قرآن پڑھیا ہے اللہ فرما رہا ہے اما بنعمت ربی کا فحدث اللہ کی نعمت کا خوب چرچا کرو آقا میں یہ تے سمجھ آ گئی ہے اس نعمت تو مراد امام الانبیاء بھی ذات بابرکات پر یہ سمجھ نہیں آتی پئی میں ذکر حضور دا کنا کراں نبی پاک نو کی آکھا تے کی آیا تھا حضور نو کنا لفظاں پکارا تے کنا نہ پکارا حضرت شرف الدین بصیری رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں اے میریا بس نبی پاک نو انجلایا کی جنہیں عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ السلام نو کیا عرض کی حضور مسئلہ سمجھ میں نہیں آیا فرمایا نبی پاک نو ایک خدا لایا کی دوجا خدا دا پتر لایا کی اور کہنے کی تینوں عزت دے لائق رب مل جان شان دے لائق رب مل جان عظمت والے الفاظ ملن رفت والے بلندی والے مقام والے درجات والے عزت والے شان والے جتنے بھی رب ملن
مجدد دین و ملت قرآن و حدیث کے صحیح ترجمان امام اشام رضا صاحب حاضر بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ کی روح نو وجد آیا آپ پھر حضور دی بارگاہ دی درد کرتے ہیں سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے سارے کہو سبحان اللہ سبحان اللہ اے کسے نتو پتو شہر دا کلام نہیں نہ کوئی آلو چھولے ویچنانے دا کلام ہے یہ عاشقاں دے امام دا کلام ہے سبحان اللہ یہ اس ہستی دا کلام ہے سنو اعلیٰ حضرت کون نے پہلی دفعہ جس وقت اعلیٰ حضرت حج تے تشریف لے گئے جدے شریف جدو پہنچے تے اعلیٰ حضرت نے جتیاں اتار لیں ساتھیاں نے پوچھیا احمد رضا جتی اتار لیں یہ مسجد تے نہیں فرمایا میں نہیں پتا مسجد نہیں پر میرے یار نہ دیس آ گئے سبحان اللہ اسی ہمیں نہیں اعلیٰ حضرت دی غلامی کرنے ہیں فرمایا میں نہیں پتا مسجد نہیں پر میرے محبوب دا دیس آ گیا ہے میں یار دے دیس دا احترام کرنا جتی پا کے چلنا گوارا نہیں کرنا لوگ ہمیں کعبہ والے ٹر پہ اعلیٰ حضرت مدینے شریف والے چل پہ سنگیاں ساتھیاں نے اعلیٰ حضرت کو کیا احمد اللہ حج ادھر ہوتا ہے عمرہ ایتھے ہو رہے ہیں آپ نے فرمایا مینوں نہیں پتا ہے حج ایتھے ہی ہوئے گا عمرہ ایتھے ہی ہوئے گا صفا مروا بھی ایتھے ہی ہے زمزم بھی ایتھے ہی ہے خدا دا گھر بھی ایتھے ہی ہے پر جدھر میں چلیا وا اوتھے اللہ دے حبیب دا گھر ہے ایتھے خدا دا گھر ہے جتھے اللہ رحیم تے کریم ہے اوتھے اللہ جبار